کائنات رب ذوالجلال نے قرآن کریم اندر اعلان کیتا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ رب ذوالجلال دا قرآن دسدا پیا ہے میرے بھائیو، خالق کائنات دا قرآن دسدا پیا ہے۔ میں قرآن دی گل کردا پیا، میں اپنی گل نہیں پیا کردا، میں کسے زمیندار تے چودھری دی گل نہیں پیا کردا۔ اس قرآن دی شان کے جدو کوئی کتاب لکھے، کوئی چھوٹی کتاب لکھی جائے یا بڑی کتاب لکھی جائے، چاہے کوئی رسالہ شاہ صاحب لکھا جائے یا بڑی کتاب لکھی جائے، ہر کتاب لکھن والا کتاب دے آخری صفحے دے اتے لکھ دائے اس کتاب دے اندر اگر کوئی غلطی نظر آئے، اگر کوئی جناب اعلیٰ شک تے شبہ نظر آئے، انہاں دتے گئے نمبران تے رابطہ کیتا جائے تاکہ آئندہ کتاب چھپن دے اندر وہ غلطی نظر نہ آئے۔ میرے بھائیوں، اے دنیا داراں دیاں لکھی ہویاں کتاباں نے رب ذوالجلال نے جدو قرآن نازل فرمایا ہے، خالق کائنات نے جدو قرآن نازل فرمایا ہے، قرآن دے پہلے صفحے تے رب ذوالجلال نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے او کتاب ہے جس دے اندر شک نہیں کیتا جا سکدا۔ میں آدھا ہونا کی میں شک کیتا جائے جس کتاب نو بھیجن والا رب العالمین ہوئے، جس کتاب نو لے کے آن والا جبریل امین ہوئے، تے جدے تے نازل ہوئی کوئی عام نہیں بلکہ رحمت للعالمین ہوئے، اس کتاب اندر کیڑا شک کیتا جا سکدا ہے؟ میری گل دے اندر بھی با تقاضا ہے بشریت جھوٹ ہو سکدا ہے، اساڑیاں زباناں وچوں تے جھوٹ نکل سکدا ہے، نہ رب دا قرآن جھوٹا ہو سکدا ہے، نہ محمد دا فرمان جھوٹا ہو سکدا ہے، کیونکہ ہے قول نبی قول خدا، فرمان نہ بدلا جائے گا، ہے قول نبی قول خدا، فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ خالق کائنات رب ذوالجلال نے فرمایا مثال انہاں لوکاں دی جڑے رب ذوالجلال دی راہ دے اندر خرچ کردے نے، انہاں لوکاں دی مثال جڑے رب ذوالجلال دی راہ دے اندر خرچ کردے نے، خالق کائنات مثال دیندا پیا ہے تینوں تے مینوں سمجھاون واسطے۔ فرمایا انہاں لوکاں دی مثال جڑے رب ذوالجلال دی بارگاہ دے اندر خرچ کردے نے، اس دانے دی طرح ہے جس دانے نو زمیندار زمین دا سینہ چیر کے زمین دے اندر رکھدا ہے، تے خالق کائنات کرو نوازیاں فرماندا ہے، ایک دانے وچوں 7 سٹے عطا کردا ہے۔ سمجھ آندی پئی یا نہیں آندی؟ میرے صاحب تھوڑی جی ایکو گھٹ کر رہے ہو بھائی نہ کو سمجھ آوے گل دی۔ ہاں جی، فرمایا رب ذوالجلال زمیندار جاندا ہے، ایک دانا جناب اعلیٰ زمین دے اندر پا کے آندا ہے، تے خالق کائنات ایک دانے دے بدلے 7 سٹے عطا کردا ہے۔ فرمایا مثال انہاں لوگاں دی جڑے رب ذوالجلال دے بارگاہ دے اندر خرچ کردے نے، اس دانے دی طرح ہے جڑا زمیندار زمین دے اندر رکھدا ہے، خالق کائنات ایک دانے دے بدلے 7 سٹے عطا کردا ہے۔ فرمایا پھر 7 سٹے عطا کر کے ایک سٹے دے اندر رب ذوالجلال 100 دانا رکھدا ہے، ہن ایک دے بدلے 700 دیتا ہے۔ رب فرماندا ہے واللہ یضاعف لمن یشاء، فرمایا اے ساڈی رحمت دی حد کوئی نہیں، اساں چاہوں تے اس تو بھی ودا چھوڑوں، اساڑا جناب اعلیٰ دل کرے تے اساں اس تو بھی ودا چھوڑوں۔ اے رب ذوالجلال دی رحمت تے میرے سرکار دے غلام و رب فرماندا ہے اساں ایک دے بدلے 7 کرن والے، 7 دے بدلے 700 کرن والے، اگر چاہوں تے اس تو بھی ودا چھوڑوں۔ تیرا تے میرا حق بندا ہے خالق کائنات دا شکر ادا کیتا جائے۔ تو دانا زمین دے اندر رکھ کے ہمیں آج تک کسے سائنسدان نے کوئی سپرے تے جناب اعلیٰ کوئی دوائی ایسی نہیں بنائی جڑی دانے نو زمین تو باہر کڑ سکے۔
کے تو دانا سٹ کے آ جانا ہے. اس دانے نو زمین تو باہر لے کے آن والی اگر کوئی ذات ہے تو رب ذوالجلال دی ذات ہے. خالق کائنات تے تیرے تے جناب اعلیٰ کرم نوازیاں کیتیاں نے. تو سویرے تو لے کے شام تک تو تے میں گناہ کرو, سویرے تو لے کے شام تک تیرے تے میرا دن گناہاں دے اندر گزرے, لیکن خالق کائنات تیرے تے میرے عیباں تے پردہ پائے میرے سرکار دے غلامو. خالق کائنات نے مینوں گل یاد آ گئی. تفسیر جناب اعلیٰ روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماندے نے, آپ حضرت موسیٰ علیہ السلام دا ایک واقعہ ذکر کر دینے. تیرے تے میرے گناہاں دی گل آئی تے مینوں گل یاد آ گئی. سویرے تو لے کے شام تک تیرے تے میرے جناب اعلیٰ پورا دن گناہاں دے اندر گزرے, کوئی نیک کم چنگا کم اساں نہ کرو, لیکن رب ذوالجلال نے پھر بھی سانو جناب اعلیٰ عیباں تے پردہ پا کے زمانے وچ معزز بنایا ہے. حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جان دینے, کوہ طور تے جا کے خالق کائنات دی بارگاہ دے اندر عرض کر دینے, یا رب العالمین اے میرے مالک و مولا جو تیرا موسیٰ تیرے تو سوال کر دائے, میرے مالک و مولا منو او بندہ وکھا جڑا تینوں جناب اعلیٰ چنگا نہیں لگدا, جڑا تیرا نافرمان تے ناپسندیدہ بندہ ہے. رب ذوالجلال فرمایا موسیٰ کر جا, چلا جا پہاڑ دے تھلے کھڑا ہو جا. اج جڑا بندہ پہاڑ تو پہلے پلے تھلے اترے گا او بندہ ساڑا نافرمان ہے, او بندہ سانو چنگا نہیں لگدا, ساڑا ناپسندیدہ بندہ ہے. جناب موسیٰ جاندے نے رب ذوالجلال دے دسی گئی جگہ تے کھڑے ہوندے نے, ویکھ دے نے ایک چٹی داڑھی والا بابا 70-80 سال دا بڈھا بابا ایک چھوٹا جیاں بچہ انگلی دے نال لا کے پہاڑ تو تھلے اتردا پیا ہے. جناب موسیٰ کہندے نے او بدبخت انسان پتہ نہیں کیڑے جرم کردا ہے, اتنی رحمت والے رب نو بھی تو چنگا نہیں لگدا, پتہ نہیں تیری زندگی کس گناہ دے اندر گزر دی پئی ہے. اس نے جناب موسیٰ دی گل نو انسنا کیتا ہے, چلا گیا ہے. جناب موسیٰ جا کے دوجے دن پھر رب ذوالجلال دی بارگاہ دے اندر عرض کردے نے, فرمایا یا رب العالمین میں ویکھایا او بدبخت جڑا تینوں چنگا نہیں لگدا, میں ہن او بندہ ویکھنا چاہنا وا جڑا تیرا سب تو زیادہ محبوب ہوے, جڑا تیرا پسندیدہ بندہ ہوئے, جڑا دے نال تو پیار کردہ ہوئے, جڑا تیرے نال پیار کردہ ہوئے. جناب موسیٰ نے کیتی, رب ذوالجلال فرمایا موسیٰ جا, چلا جا اسے جگہ تے کھڑا ہو جا جتے کل کھڑا ہویا سے. آج جڑا بندہ پہاڑ تو سب تو پہلے تلے اترے گا او سانو بڑا محبوب ہے, وہ سانو بڑا پیارا لگدا ہے. جناب موسیٰ کھڑے ہو گئے نے میرے سرکار دے غلامو, جناب موسیٰ اسے جگہ تے کھڑے ہو گئے نے. آج ویکھ دے نے جناب اعلیٰ جڑا پہلے دن بابا تھلے اتریا سی, آج دوسرے دن بھی وہی تھلے اتردا پیا ہے. حیران ہو گئے, مالک تیریاں حکمتاں تو جاندا ہے, مالک تیرے کماں نو تو جاندا ہے. جا کے رب ذوالجلال دی بارگاہ دے اندر عرض کر دینے, یا رب العالمین میں پوچھنا چاہنا تیرے در تے سوالی بن کے آیا ہے تیرا موسیٰ, تیرے تو سوال کردا یا رب العالمین تیریاں حکمتاں تے تو جاننا ہے. پوچھنا ہے چاہنا وا اے جناب اعلیٰ ناراضگیاں رضامندی دے اندر کس طرح تبدیل ہویاں. ایک کال جڑا تیرا ناپسندیدہ سی آج تیرا محبوب کی میں بن گیا ہے میرے سرکار نے علامو. رب ذوالجلال فرمایا موسیٰ, تفسیر روح البیان حوالہ نوٹ کر لو میرے سرکار دے علامو. رب ذوالجلال فرمایا موسیٰ کل جدوں اے بڑھا بابا تھلے اترے آئے, اے جڑا انگلی دے نال اس بچہ لایا ہے, اے اس دا پوتر آئے جناب اعلیٰ جدوں چلے نے پہاڑ تو تھلے اترے نے, پہاڑ تو تھلے پانی ٹردا نظر آیا ہے, پانی دا ایک چشمہ نظر آیا ہے. تے بچے نے سوال کیتا, بچہ کہندا ہے بابا دسنا اے پانی دا جڑا چشمہ چلدا پیا ہے بابا اس چشمے تو وڈی کیڑی چیز ہوندی ہے. جدو یہ سوال کیتا میرے سرکار دے علامو, دادا کہندا ہے چشمے تو وڈی ندی ہوندی ہے. بچے جناب اعلیٰ بچیاں دی عادت ہوندی ہے سوال دہراندے نے, بار بار سوال کردے نے. بچے سوال دہرایا, دادا اے دسنا اے چشمے تو وڈی ندی ہوندی ہے تے ندی تو وڈی کیڑی چیز ہوندی ہے. دادا کہندا ہے ندی تو وڈی نہر ہوندی ہے. آکھے دادا نہر تو وڈی کیڑی چیز ہوندی ہے؟ آکھے نہر تو وڈا دریا ہوندا ہے. آکھے دریا تو وڈی کیڑی چیز ہوندی ہے؟ آکھے دریا تو وڈا تے سمندر ہوندا ہے. سمندراں تو وڈی کیڑی چیز ہوندی ہے؟ بچے سوال کیتا ہے, رب فرماندا ہے
موسا جدو اے سوال آیا ہے تے دادے دی اکھاں وچوں آنسو آ گئے نے رون لگ پہ آئے چہرے تے غمگین جناب اعلی غم دے آثار نظر آئے نے اکھاں وچوں آنسو آ گئے نے تے دادا کہندا ہے بچہ اس جناب اعلی چشمے تو وڈی ندی تے ندی تو وڈی نہر تے نہر تو وڈا دریا دریا تو وڈا سمندر تے سمندر تو بھی جڑی وڈی چیز ہے او تے تیرے دادے دے گناہ نے او تیرے دادے دے گناہ نے جنہاں نو ویکھ کے بھی رب ذوالجلال نے عیباں تے پردہ پایا ہے خالق کائنات نے تیرے جناب اعلی دادے تے عیباں تے چادر پائی ہے میرے سرکار دے غلامو جدو اے گل کیتی ہے رب ذوالجلال فرمایا موسیٰ جدو اے گل دادے نے کیتی ہے تے پوترا پھر بول اٹھیا ہے سمجھ آندی پی تو سبحان اللہ کو جا پوترا جناب اعلی پھر بول اٹھیا ہے پوترا کہندا ہے دادا تو مینوں آکھیا ہے چشمے تو وڈی ندی ہوندی ہے ندی تو وڈی نہر تے نہر تو وڈا دریا تے دریا تو وڈا سمندر تے سمندراں تو زیادہ تیرے گناہ نے دادا میں پوچھنا چاہنا کوئی تے ایسی چیز بھی ہوے گی جڑے تیرے گناہاں تو بھی زیادہ ہوے گی دادے دی اکھاں وچ چمک آ گئی ہے رب فرماندا ہے موسیٰ جدو اے گل سنیے جی اکھاں دے اندر روشنی آ گئی ہے میری ذات تے جناب اعلی امید دیاں نگاہاں ویکھدا ہے کہندا ہے انہاں ساریاں چیزاں تو وڈے تیرے دادے دے گناہ نے اگر انہاں گناہاں تو بھی کوئی چیز زیادی ہے تے انہوں میرے رب دی رحمت کہندے ہون لے لے موسیٰ دسنا میں دیاں خطاواں دیر ویکھدا یا اپنی آتاواں دیر ویکھدا میں دیاں گناہگاریاں ول ویکھدا یا اپنی مہربانیاں ول ویکھدا موسیٰ جدو اس نے اپنے گناہاں دا اعتراف کیتا ہے اکھاں وچوں آنسو وہائے نے موسیٰ میں دے سارے گناہ معاف کیتے نے تینوں اپنا محبوب بنایا ہے تو تے میں سارا دن گناہ کر دے نظر آؤں تینوں تے مینوں جناب اعلی شرمندگی دا ایک آنسو بھی نہ آوے تیرے تے میرے اتے پریشانی آ جائے پریشانی تے دکھ آ جائے قرضدار ہو جائیے یا بیمار ہو جائیے دنیا داران دے دروازے کھٹکھٹانے ایک تے بوئے تے جا کے اپنا درد سنانے دوسرے تے بوئے تے جا کے اپنا درد سنانے اے تیرے میرے غم سن لیندے نے سن کے جناب اعلی غم خار لگ دے نے لیکن جدو تو ٹردا ہے پورے محلے نو تیری پریشانی دس دے ایویں آ رہے کہ کوئی نہیں سن لیندے نے پریشانی سن کی دی ہاں جی تو بڑا اوکھے تے بڑا پریشان ہے پریشانی سن کے دی لیکن جدو تو ٹردا ہے تو تیرے اے سارے جڑے ہیں نا پردے تیری غربت دے تیری بیماری دے تیری قرضداری دے اے لوگاں دس دین رب ذوالجلال دی ذات اوئے جدے کول تو مانگ ہاں جی کداں تیرا ذہن بنے ہوئے تیرے تے کوئی دکھ آئے ہوئے تے پریشانی آئی ہوئے تے تو سویرے سویرے اٹھی پیا ہوئے تہجد دے ٹائم جس ٹائم ساری دنیا ستی پئی ہوئے تے تو اٹھی کھڑو تو ہوئے ہاں جی تے وضو کر کے مصلی وچھا کے رب ذوالجلال دی بارگاہ دے وچ اے دعا ہو رے جڑی نماز تو بعد امام منگدے تے تو نال آمین آکھ چننے اے دعا ہو رے اے رسمن دعا ہے ہاں جی دعا ہوئے جڑی تو سویرے اٹھی تے اس ٹائم دعا مانگ جس ٹائم دنیا تن نہ دے دی ہوئے ایک تو ہوئے تے ایک رب ذوالجلال دی ذات ہوئے اپنی پریشانیاں اپنے مسئلہ دا جناب اعلی اے جڑا راز ہے اگر ایک ان کھولنا ہی تو اے رب دی بارگاہ اندر کھول ہاں جی اپنے رب دے کول اپنی پریشانیاں دس تیرا پردہ بھی رہ ویسی اور تیری پریشانی بھی دور ہو ویسی کراں اے گل کر ہاں جی قرضدار تھی ونجے ایک کول ادھار دوجے کول ادھار ہاں جی تے بیماری تھی ونجی کہلے کہندے بوئے تے کہلے کہندے بوئے تے ہاں جی ڈاکٹراں دے بوئے تے جتنا تو بھج دیں اگر اتنا تو ایک دہار بھی سویرے اٹھی کے رب دی بارگاہ دے وچ اپنے پریشانی دا اظہار کریاں تے رب تیری پریشانی نو دور فرماویا اے یقین کامل ہے اللہ تبارک و تعالی دی ذات تے یقین کامل رکھنا اے مومن دی اور جناب اعلی مسلمان دی شان ہے کہ رب دی ذات دا توکل اور یقین جڑا ہے او بھرپور ہوندا ہے ہاں جی حضرت خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالی علیہ انہوں دا کتنا یقین کامل آئی اور توکل کیا آئی ہاں جی آپ آندے پین چل دے آندے کہ بلا شاہ صاحب بڑی سونی گل بزرگاں نے جڑی کیونکہ سفر المظفر دا مہینہ ہے تے عرس چل دے پین بزرگاں دے اسا ایویں نہ عرساں تے ویندے ہاں جی اسا ایویں نہ بابیاں نو منیندے نہ بابیاں نے کوئی سانو درس دتے عمل کر نہ کر تیری مرضی ہے ہاں جی انہاں منگلے تے کوٹھیاں نہیں بنائیاں انہاں امت نو اور اپنے غلاماں نو جناب اعلی رب دی ذات توکل دا درس دتا ہے کسے بندے سوال کیتا آکے جی کوئی توکل دا مسئلہ سمجھا ہوا ہاں جی کو اللہ دی ذات توکل تے یقین دا مسئلہ سمجھا ہوا توکل کیڑی چیز ہے انہاں کہا بھی بابا کوئی کتاباں کھلے سی ہاں جی کوئی الماریاں کتاباں دیاں کھول کے تے میں نے وچ مسئلہ کٹ کے رہے سی لیکن آپ سادے بندے ہیں آپ جڑی جہاں تو گزر دے پے نا ایک راہ تو اڈو وچنے ہیں تے اڈو وچنے ہیں بیچالے جس میں چھرکا دیاؤ اس چھرکے تے ہاں جی چلدے پیان اڈو وچنے ہیں تے اڈو وچنے ہیں
اڈو والا چنے جڑے ہیں وہ پلاویں ہیں تے اڈو والے چنے برانی ہیں تے بارشاں تھائیں ہوئی ہیں تے برانی چنا دا رنگ قطرہ چنگا ہے سبحان اللہ آکھو جا سبحان اللہ آکھو تاکہ مونگی دی جڑی ہے نا اوسا توری چنگی آوے ہاں جی تے او اڈو بھی چنے ہیں تے اڈو بھی چنے ہیں برانی چنا دا رنگ چنگا آئی تو آپ نے فرمایا توکل دا مسئلہ پوچھتے ہیں آکے جیا توکل دا مسئلہ پوچھتے ہیں آپ نے فرمایا اگر توکل دا مسئلہ پوچھتے ہیں تو انہاں چنا کو دے گن اے جڑے پلاویں چنے انہاں کو بھی دے گن انہاں بارانی چنا کو بھی دے گن فرمایا اے پانی دے آسرے تے کھڑوتے ہیں تے اے اللہ دے آسرے تے کھڑوتے ہیں انہاں دا رنگ بھی دے گن تے انہاں دا رنگ بھی دے گن تے فیصلہ کر گئے جڑے اللہ دے آسرے تے راندن او نا امید نہیں راندے او پریشان نہیں راندے ہاں جی انہاں دی پریشانی نہیں ہوندی جڑے اللہ دے آسرے تے راندن تیرا تے میرا یقین کامل اور توکل جڑا ہے او صرف سارے بلکہ میں تے ایک گل کراں چاہ تساں زمیندار حضرات بیٹھے ہو میں ایک مثال دیواں چاہ بالکل میں اپنی گفتگو نو ختم کرداں 2 تو 4 منٹ میری تقریر تساں برداشت کرو اساں اپنی کامیابیاں او اساں اپنے کھاتے چ پائیں تے اپنی ناکامیاں اساں رب دے کھاتے چ پائیں کیویں اگر کسے بندے دا او فصل لاوے کنک دی یا کسے چیز دی بھی تے او دی اوسط آ ونجے چنگی مثال اس دیاں تھی پئیں 5 بوریاں ایک کلے دے وچوں کنک دیاں تے اس کول کو بندہ سوال کرے بھئی حال دے کنک کیویں تھئی تو وہ آدھے 5 بوری اوسط آئی آکے کنک تے تیری چنگی تھی ہے اس آکے بھائی چنگی تھی ہے تو کوئی انہیں تے نہیں تے خرچہ بھی تو میں کیتے ہاں جی ڈی اے پی لائم تے سپرے کیتے تے کھادا لائم تے ٹائم تے پانی لائم رات نو اٹھ گوریاں لائم ایویں تے نہیں میری محنت بھی شامل ہے تاں 5 بوریاں تھی ہیں تے اگر اسے بندے دیاں بوریاں تھی پویں 8 تے اس نو آکھو کتنی بوریاں تھے ہیں آکے 8 آکے اوسط قطرہ گھٹ نہیں آئی آکے اللہ دی مرضی کیا آدھے جی اللہ دی مرضی ہاں جی تے اس ٹائم بھی تو دعا کر سکتا ہے میرا تا کوئی کمال نہیں کوئی دوائی آج تک بنی کو نہیں جڑی میں زمین دے اندر سٹاں تے او دانے نو باہر کٹ گنیا اے تے رب دیاں کرم نوازی ہیں میں اپنی محنت کریں دریاں رب دی رضا تھی ہے تے رب دا فضل تھی ہے خالق کائنات دا شکر ہے نہیں اس آکے اس ٹائم تا میں کھادا لائی ہیں 8 بوریاں تھیاں تو آکے اللہ دی مرضی ہاں جی 5 بوریاں تھیاں تا اللہ دی مرضی شامل ہائی تا 5 بوریاں تھیاں جو آج 8 تھیاں نہیں تے دی وچ اللہ دی مرضی شامل ہے ہاں جی تیرے واسطے اے بہتر ہے اللہ اے درس آئی دی تقریر دا کہ اللہ تبارک و تعالی دی ذات ہوتے یقین کامل توکل اور اللہ تبارک و تعالی دی بارگاہ تو منگنا اس سے گنو اپنے واسطے ٹائم کڈو رسمان دعائیاں چھوڑو رسمان دعائیں نہیں کہ تائیں کوئی دعا تھی تے تساں بھی ہاتھ چا کے دین تے مسیں بیٹھے ہو بے کس ٹائم ہاتھ منہ تے پھر سین اے نہیں بلکہ اپنے واسطے وقت کڈ کے اللہ تبارک و تعالی کہ جاج نو ملنا ہونے کہ پیے تے کہ منے نو ملنا ہونے تو وقت کڈ کے ویندے ہو ہاں جی ٹائم کٹ کے میں دیو ٹائم تو 4 گھنٹے پہلے وانج باندھے ہو ہاں جی تے رب ذوالجلال دے نال ملاقات کرنی ہوے تے کہے لگا وانج ہاں جی سویرے سویرے آ گھر اپنے مصلی وچ آ یا مسجد وچ آ وانج تیری مرضی ہے کنا لگے بیٹھ کے اپنی ایڈو ہنجو وہا حدیث شریف دے اندر آندے رب ذوالجلال حدیث قدسی ہے رب فرماندے جیڑا بندہ اسارے دیر ایک ہاتھ چل کے آوے اساں اس دیر پورا بازو چل کے ویندے ہیں ہاں جی تے جیڑا سار دیر ہاں جی اے نما نما تے دھیما دھیما چل کے آوے اساری رحمت دوڑ کے دا استقبال کریں گے تے مچھر دے پر دے برابر اگر کہندا رب دی خوف دی وجہ تو آنسو نکل آیا رب ذوالجلال اس مچھر دے پر دے برابر ہنجو دے بدلے خالق کائنات سارے گناہ معاف کر لیندے ہاں جی اے دنیا داراں تے کوئی دہاڑا مار کے رونے تے مسئلے دا حل کو نہیں تھیندا اگر تو چاہنے تیرے مسئلے دا حل بنے تے رب ذوالجلال دی بارگاہ دے اندر آنسو ہا تے میں نے ایک بالکل آخر دتے کیونکہ بھائی نہیں میرا حکم کیتا ہے میں ایک شعر پڑھنا چاہتا ہوں احمد بخش رحمۃ اللہ علیہ دا اسے حوالے دے نال کوئی اگر سبحان اللہ آکھو تو میں سناواں اگر تھکے بیٹھے تھائیں تقریر مکنے ذرا جذبے نال سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ جڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نی جڑے ترس دے سن دید نو دن راتی آجو ناوی باریاں ماریاں نی تے
تے جدو باغ وچ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نی محمد بوٹیا جھوٹھی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نی۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات اپنے ذکر دی برکت دے نال مرحوم دی کامل اور بے حساب بخشش و مغفرت فرماوے۔ جو کچھ بیان ہوئے مینوں اور تانوں عزت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اب جس کے جی میں آئے وہ پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔